زدني فهما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جو کل کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش ہے۔ درود و سلام امام الہدا، امام الرسل، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ احباب ذی وقار، اللہ احکم الحاکمین دی ذات نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جس جماعت دا اور جس گروہ دا انتخاب کیتا ہے، انہوں نے اصحاب مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جاندہ ہے کہ او نبی دے یار، نبی دے وفادار اور نبی دے ساتھی کہ جنہاں نے پیغمبر علیہ السلام دا کوئی ایسا لمحہ نہیں جڑا انہوں نے آپ صلی اللہ علیہ وسلم دے نال نہ گزاریا ہوئے یا اس لمحے اندر انہوں نے آپ دے نال وفا نہ کیتی ہوئے۔ اس لیے انہوں دے چرچے اللہ احکم الحاکمین دی ذات قرآن مجید اندر کر دیں۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول، والذین معہ اشداء علی الکفار، اور نبی صلی اللہ علیہ وسلم دے ساتھی جنہاں نے آپ دے ہاتھ رکھ کے بیعت کیتی، کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ اشداء علی الکفار، کافراں تے تھانوں بڑے ہی سخت نظر آن گے۔ رحماء بینہم، اور آپس اندر ایک دوسرے دے نال پیار اور محبت کرنے والے۔ کوئی ایسا لمحہ نہیں کہ انہوں نے کسی دے نال عداوت، نفرت، بغض، کینہ، حسد ایسیاں بیماریاں اپنے سینے دے اندر رکھیاں ہون، نہیں۔ رحماء بینہم، کہ آپس اندر بڑا ہی پیار اور محبت کرنے والے۔ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، کتے اے رکوع کرنے والے نظر آن گے، کتے سجدہ کر دے نظر آن گے۔ زندگی دے اندر انہوں نے کوشش کیتی ہے کہ اللہ دی رضا نو کس طرح حاصل کیتا جائے۔ انہاں دے چرچے صرف قرآن اندر نہیں بلکہ اللہ نے تورات اندر بھی، انجیل اندر بھی نبی دے یاراں دا تذکرہ کیتا ہے۔ کہتے اللہ فرماندے وما لکم اللہ تنفقوا فی سبیل اللہ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، تو انہوں کی ہو گیا ہے تسی اللہ دے رسے اندر مال خرچ نہیں کر دے، اس زمین آسمان دی میراث اللہ دے کول۔ لا يستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجة من الذین انفقوا من بعد وقاتلوا، اور لوگ جڑے فتح مکہ تو پہلے مسلمان ہوئے، اللہ دے رسے اندر مال خرچ کیتا اور انہوں نے جہاد کیتا، بعد اندر آن والا مسلمان انہاں دے اجر اور ثواب نو حاصل نہیں کر سکدا۔ لیکن ایک بات یاد رکھنا، وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، ہر بندے نال، ہر صحابی رسول دے نال اللہ احکم الحاکمین دی ذات نے جنت دا وعدہ کر لیا ہے۔ وہ ابو بکر دی الف تو لے کر سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی یا تک نبی دا ہر صحابی دے نال اللہ نے جنت دا وعدہ کیتا ہے۔ درجات، فضیلتاں، فضائل، مناقب، اجر، ثواب مختلف ایک دوسرے تو، لیکن جنت دا وعدہ، جنت دی گارنٹی اللہ سبحانہ و تعالی قرآن مجید اندر دے رہے۔ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، کہ اللہ احکم الحاکمین دی ذات نے نبی دے ہر یار دے نال جنت دا وعدہ کر لیا ہے۔ جدو اللہ دی ذات
نبی دے یاراں دے نال نبی دے اصحاب دے نال جنت دا وعدہ کر لے اور اسی اٹھ کے نبی دے صحابہ تے انگلیاں اٹھائیے تاریخ دے گندے اور آک نو اور گندے اور جناب خبیث لوگاں دیاں باتاں دے پیچھے لگ کے صحابہ دے ایمان دے بارے شک پیدا کریے. صحابہ دے ایمان تے شک نہیں آ سکتا، بندے دے اپنے ایمان اندر شک پیدا ہو جائے گا. جدو اللہ دی ذات خود کہہ رہی کہ میں رب نے جنت عطا کر دیتی، اسی کون ہوں جنت چو نکالن والے؟ سانو تے اپنے ایمان دی فکر کرنی چاہیے. نبی دا ہر صحابی، ہر یار نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہر صحابی وفادار. اور صحابہ کرام دی اگر زندگی نو دیکھیا جائے، بڑے بڑے ایسے واقعات کہ انہوں نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بات، ایک اشارے تے اپنی جان تک قربان کر دی تھی. ایک گلدستہ ہی ایسا ہے، ایک گلستان ہی ایسا ہے کہ اس گلستان دے ہر پھول دی خوشبو الگ رب نے بنا دی تھی. اگر اس گلستان تو جس بھی پھول نو اٹھایا جائے، جس بھی پھول نو اٹھا کے سونگیا جائے، اللہ تعالیٰ سانو ہر قسم دی جناب خوشبو عطا کر دے. اس لیے سانو چاہیے ایک نبی دے صحاب انہاں دے نال وفاداری دا ثبوت دے کے جدو نام آئے محبت نال پیار دے نال دعائیہ کلمات اپنی زبان دے وچوں ادا کریے. کیوں؟ اس لیے کہ انہاں نے ساڈے تک دین پہنچان دی خاطر نہ انہاں نے گرمی نو ویکھیا، نہ سردی دے، نہ خوشی، نہ غمی، نہ دن نہ رات، سارے لمحات نو چھوڑ کے انہوں نے سب تو پہلے دین نو ترجیح دیتی تاکہ اس زمین تے اللہ دا دین غالب آ جائے اور قیامت تک قال اللہ وقال رسول دی صدا بلند ہو جائے. جدو انہوں نے ساڈے تک دین پہنچان دی خاطر اپنی جان دی پرواہ نہ کیتی تو ساڈا بھی حق بند ہے کہ جدو صحابہ کرام دا نام آئے اسی محبت نال پیار دے نال رضی اللہ تعالیٰ عنہ دعائیہ کلمات ہی ادا کر لیے. اور اگر اے پھلاں نو سنگنا شروع کر دیئے، اگر بندہ اے پھل اتار کے اس گلستان نو اپنے گھر اندر رکھے گا، اللہ تعالیٰ اس گھر دے وچوں خوشبوئیں پیدا کر دے گا. اگر بندہ ایک گلستان دے پھول اٹھا کے اپنے کردار اندر، اپنے جسم اندر لے کے آئے گا، اللہ تعالیٰ اس بندے دے کردار تو خوشبو لوگوں تک پہنچا دے گا. ایک کردار، ایک خوشبو کس طرح آ سکتی ہے کہ صحابہ کرام دی زندگی نو پڑھ کے انہاں دے اندر جو اوصاف، جو خوبیاں اللہ تعالیٰ نے جو وصف رکھنے او اوصاف اپنے اندر اپنان دی کوشش کیتی جائے. جس طرح کہ میں پچھلے جمعہ دے اندر پچھلے جمعہ دے اندر سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی زندگی دے وچوں ملن والے اسباق انہاں دے اندر کیڑیاں رب نے خوبیاں پیدا کیتیاں انہاں دا تذکرہ کیتا سیگا. اج میں کوشش کراں گا کہ آپ صلی اللہ علیہ وسلم دا ایک او وفادار صحابی جنوں رب دے رسول نے رب کولو منگ کے لیا، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب، اللہ اسلام نو عزت عطا کر دے عمر بن خطاب دے نال یا عمر بن ہشام دے نال. اللہ تعالیٰ نے عمر بن خطاب دا انتخاب کر کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا نو قبول فرما کے عمر نو آپ دے قدمہ دے اندر لا کے کھڑا کر دیتا ہے. او عمر، جس عمر دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے اے میرے صحابہ پہلی امتہ دے اندر محدثون ہویا کر دے، او لوگ جنہوں اللہ تعالیٰ الہام اور کشف عطا کر دے. اگر میری امت اندر کوئی ایسا بندہ ہے جنہوں الہام ہو سکتا ہے تو عمر بن خطاب ہے. کون عمر؟ جس عمر دے بارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے بعد سلسلہ نبوت جاری ہوندا، میرے بعد کوئی نبی آ سکدا تے عمر بن خطاب ہوندے. کون عمر؟ جس عمر دے بارے فرمایا عمر جس رستے تو گزر جاندا ہے شیطان اور رستہ بدلن تے مجبور ہو جاندا ہے اور رستے تے شیطان نہیں آ سکدا. عمر جس رستے تے تو چلتا ہوئے، عمر کون ہے؟ احد پہاڑ لرزنا شروع ہویا، کب کبھی پیدا ہوئی، آپ نے فرمایا اسکت یا احد، احد ٹھہر جا، رک جا، آج تیرے تے ایک نبی دی ذات ہے، ایک صدیق، دو شہید تیرے تے موجود ہیں اور شہداء دے وچوں ایک سیدنا عمر ہے، ایک سیدنا عثمان ہے. عمر دی شان پیغمبر علیہ السلام جنت دیاں بشارتاں دے رہے، میں گیا میرے نال ابو بکر بھی گیا، عمر بھی گیا، میں آیا میرے نال ابو بکر بھی ہے، عمر بھی ہے. عمر دی شان ہے کہ اج بھی او جناب سیدنا عمر ستے نے تے روضہ میں ریاض الجنہ دے اندر ستے نے. چونکہ آپ علیہ السلام نے فرمایا نا کہ بندہ جس جگہ تو پیدا کیتا جائے اس جگہ تے فوت ہوندا ہے. عمر دی شان، عمر دی مقام دے کیا کہنے کہ رب نے عمر نو بنایا بھی اس مٹی تو وہاں جیری مٹی رب نے جنت بنا چھٹی.
کیوں؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا روزہ، میرا منبر اور میرا گھر جڑا ہے یہ درمیانی جتنی جگہ نے اے اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا ہے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم اپنے حجرے دے اندر آپ دے نال ابو بکر بھی ہے، آپ دے نال عمر بن خطاب بھی ہے۔ اے شان عمر دی، اے مقام عمر دی وجہ کیا؟ اتنے فضائل، اے مناقب اللہ نے شان کیوں عطا کی تھی؟ اس وجہ تو کہ سیدنا عمر اندر خوبی اے ہے، سب تو پہلی خوبی اے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی سینے دے اندر محبت بہت زیادہ ہے، پیار بہت زیادہ ہے، دعوے والا نہیں، اعلانیہ نہیں، پیار کیتا ہے نبی پاک نل، محبت کیتی ہے اور محبت کر کے بھی دکھائی۔ کیسی محبت؟ ایک دن آپ صلی اللہ علیہ وسلم دے نال عمر کہنے لگے اللہ دے رسول جی انت احب الی من کل شیء الا من نفسی، اللہ دے رسول جی میں تواڈے نال محبت کردا، پیار کردا حد تو زیادہ، اس قدر کائنات اندر جو کچھ بھی ہے ساری چیزاں تو زیادہ میں تواڈے نال پیار کردا، الا من نفسی، اپنی جان تو زیادہ میں تواڈے نال پیار نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا والذی نفسی بیدی، عمر اللہ دی قسم، اللہ ذات دی قسم جس ذات دے اندر میں محمد دی جان ہے، حجے تک تیرا ایمان مکمل نہیں ہویا۔ اللہ دے رسول جی ایمان دی تکمیل واسطے میں اپنی جان تو بھی زیادہ ہن تواڈے نال پیار محبت کر رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الان یا عمر، ہن عمر تیرا ایمان مکمل ہویا ہے۔ گویا کہ معلوم ہویا اگر اپنی جان تو بھی زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات کو ترجیح دئیے، پیار محبت کریے، پھر اس وقت بندے دا ایمان مکمل ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو کہ اللہ دے رسول اپنی جان تو زیادہ میں تواڈے نال پیار بھی کردا، محبت بھی کردا، ہن آئیے محبت دا انداز سنیے۔ ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا اور آ کر کہنے لگا جدو آپ غزوہ حنین دا مال غنیمت صحابہ کرام اندر تقسیم کر رہے، یہ بندہ آیا اور آ کر کہنے لگا اللہ دے نبی جی انصاف کیجئے، تسی انصاف نہیں کر رہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ویحکا، اوے افسوس ہے تیرے تے، میں اللہ دا رسول ہو کے اگر اس سروئے زمین تے میں انصاف نہیں کراں گا، ذرا دس سے صحیح انصاف کرے گا کو؟ اگر میں ظالم یا ظلم کرا پھر اس زمین تے انصاف کرنے والا کوئی نظر نہیں آئے گا۔ پاس عمر بھی کھڑے، اللہ دے رسول جی اجازت دیو، اذن لی، مینوں اجازت دیو، انہیں اس بندے دی میں گردن اڑا دیا۔ ایک گستاخ، ایک پیغمبر علیہ السلام دی گستاخی کرنے والا کہ اللہ دے رسول نے کہے انصاف کریے، حالانکہ اللہ دے رسول تو ود کے انصاف کرنے والا کون ہے؟ جدو اللہ دے رسول نے کیا گستاخی کی تھی عمر کو برداشت نہیں ہویا، گستاخ رسول دی سزا سر تن سے جدا، اے نعرہ عام کیتا گیا اور عمر کہہ رہے اللہ دے رسول دی اجازت ہوئے فوراً اس میں گستاخ رسول دی گردن اڑا دے۔ عمر کو برداشت نہیں کہ عمر دی موجودگی اندر پیغمبر دی کوئی گستاخی کرتے، اے پیار ہے، محبت ہے، اس لیے تے اللہ تعالیٰ نے شان عطا کی تھی۔ عمر کون؟ کہ عمر دے سامنے عبداللہ بن ابی بن سلول منافقاں دا سردار کہنے لگا کہ اسی ان قریب مدینے دے وچوں عزت والا بندہ ذلیل بندے نو مدینے چوں باہر نکالے گا، نعوذ باللہ اپنے آپ نو عزت والا اور ذلت والا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو شمار کر دے کہ عزت والا ذلیل بندے نو مدینے چوں نکالے گا۔ عمر نو پتہ چلیا اللہ دے رسول دی اجازت دیو، اس منافق دی میں گردن اڑا دیا جڑا تہاڈی گستاخی کر رہا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر نہیں، لوگ کہن گے، کافر کہن گے کہ محمد اپنے ساتھیوں کو قتل کری جا رہے ہیں۔ ظاہراً کلمہ پڑھ لیا، باقی باطنی معاملہ اللہ دے نال ہے۔ منافق ان المنافقین فی الدرک الاسفل من النار، جہنم تو سب تو نچلے گھڑے دے اندر جائے گا، جہنم اندر قیامت والے دن جہنم دا بالن تے ایندھن بن جائے گا، لیکن دنیا تے میں انہوں قتل نہیں کر سکتا۔ وجہ کیا کہ لوگ کہن کہ محمد اپنے ساتھیوں کو قتل کری جاتا ہے، اور پہلے بندے نو آپ صلی اللہ علیہ وسلم نے قتل کرو تو منع اس لیے فرمایا کہ عمر انہوں قتل نہ کری، گستاخی کر لئیے، لیکن ایدی نسل اندر ایسے بندے پیدا ہونگے کہ جڑے نمازہ بھی پڑھن گے، جڑے جناب رمضان دے روزے بھی رکھن گے، نماز روزے دی پابندی اس قدر کرن گے کہ لوگ انہوں نے ویک کے رشک کرن گے کہ بندے نو نمازی بھی ہونا چاہیے، انہاں دی طرح دا روزہ بھی رکھنا چاہیے، انہاں لوگاں دی طرح، لیکن وہ بندہ ایسا کہ انہاں دے حلق
حلق دے وچوں قرآن نیچے نہیں اترے گا. نماز بھی پڑھنے والے، روزہ بھی رکھنے والے، قرآن دی تلاوت بھی کرنے والے، لیکن انہاں دے حلق چو قرآن نیچے نہیں اترے گا. اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو حلق چو قرآن نیچے نہیں اترے گا، اسلام تو دین تو اس طرح باہر نکلن جان گے جس طرح کمان دے وچوں تیر باہر نکل جاتا ہے. کمان جو تیر نکالیا جائے، چلایا جائے، دوبارہ واپس کمان اندر آ نہیں سکتا. اس طرح ایدی نسل اندر ایسے لوگ پیدا ہوں گے، نمازی بھی، روزے دار بھی، لیکن وہ دیندار نہیں ہو سکتے. حضرات ذی وقار عمر دے سینے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ہے، اور آپ رضی اللہ تعالی عنہ دے سینے دے اندر اس قدر محبت رسول، اطاعت دا جذبہ ہے کہ اللہ سبحانہ و تعالی کو دعا کر رہے اللہم بین لنا فی الخمر بیانا شفاء. اللہ اسلام دے اندر شراب حرام ہونی چاہیے، اللہ شراب حرام ہونی چاہیے، اور ایدی حرمت دے بارے صاف صاف احکام جڑے اللہ نازل کر دیو. عمر زمین تے اللہ کو دعا کر رہے نے، آسمان تو اللہ سبحانہ و تعالی نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے قرآن بنا کے نازل کر دیتا. الہ العالمین دا قرآن بیان کر دے، فرمایا یسألونک عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر ومنافع للناس واسمہما اکبر من نفعہما. محبوب جی لوگ تواڈے کولو سوال کر دینے عن الخمر والمیسر، شراب تے جوے دے بارے. انہوں کہہ دیو نا فیہما اسم کبیر ومنافع للناس، کہ اے دے اندر گناہ بھی ہے، اے دے اندر لوگاں واسطے فائدہ بھی ہے. لیکن فائدہ تے نفع دونے چیزاں نے، انہاں دے اندر فائدہ تے گناہ دونے چیزاں موجود نے. واسمہما اکبر من نفعہما، اے دے اندر گناہ زیادہ ہے، فائدہ تھوڑا ہے، گناہ زیادہ ہے نا. جدو آیت نازل ہوئی سیدنا عمر نو بلایا گیا، عمر جی اللہ پاک نے شراب دے بارے حکم نازل کیتے. عمر نے سنیا، فوراً رب نال کال ملائیے اللہم بین لنا فی الخمر بیانا شفاء. اللہ ہجے صاف حکم نازل نہیں ہویا، اللہ شراب دے بارے صاف صاف حکم نازل کر دیو نا. اللہ جی شراب دے بارے صاف صاف حکم نازل کر دیو. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارى حتی تعلموا ما تقولون. اللہ پاک نے دوسرا حکم شراب دے بارے نازل کیتا، ایمان والیو لا تقربوا الصلاة وانتم سکارى. جدو نشے دی حالت اندر ہو نا اس وقت نماز قریب نہ آیا جے، جدو عقل تے پردہ پہ جائے نا اس وقت نماز قریب نہ آیا جے. آیت نازل ہوئی، لہٰذا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا منادی اذان واسے جس بندے نو مقرر کیتا گیا ہے، جڑا بندہ لوگاں نو نماز واسے جمع کر رہا ہے نا، انہوں حکم دیتا گیا ہن اج تو بعد جدو اعلان کرنا ہے، اعلان اندر اے بات کیا کرو نا اللہ لا یقربن الصلاۃ سکران. جڑے بندے نے شراب پی لیے وہ بندہ نماز قریب نہ آوے. جس بندے دی عقل تے پردہ پہ گیا ہے نا وہ بندہ نماز قریب نہ آوے. اس تو علاوہ ہر مسلمان بندہ، ہر عاقل تے بالغ بندہ نماز واسطے جمع ہو جائے. لہٰذا عمر نو بلایا گیا، عمر جی اللہ پاک نے شراب دے بارے حکم نازل کیتے، لیکن عمر نو تسلیاں نہیں ہو رہی. اللہم بین لنا فی الخمر بیانا شفاء. اللہ شراب دے بارے صاف صاف حکم نازل کر دیو. تیسرا حکم کلی طور تے اللہ نے شراب نو حرام کیتا ہے. اللہ فرمان دے انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. اللہ کہندے لوگو شراب جوا اور اس طرح بت پرستی جڑی اے سارے کم شیطان دے نے، فجتنبوہ لعلکم تفلحون. ان ساریاں برائیاں تو بچ جاؤ تاکہ تسی کامیاب ہو جاؤ. انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاۃ فہل انتم منتہون. اللہ فرماندے شیطان جڑا ہے شراب تے جوے دے نال تواڈے سینے دے اندر عداوت تے بغض تے جناب گناہ دی محبت تواڈے سینے دے اندر پیدا کرنا چاہندا ہے اور تانوں جناب اللہ دے ذکر تے نماز روکنا چاہندا ہے. فہل انتم منتہون، کیا تسی ساری برائیاں نو چھوڑن واسطے تیار ہو کہ نہیں تیار؟ فہل
انتم منتہون فہل انتم منتہون. عمر دے کنا دے اندر اللہ دے فرمان دے جناب اے کلمات جدو کن دے اندر آ گئے فہل انتم منتہون کیا تسی ساری برائیاں نو چھوڑن واسطے تیار ہو؟ تے عمر کہن لگے انتہینا انتہینا. اللہ جی تساں روک دیتا ہے، عمر نے من کے وخا دیتا ہے. اللہ جی تسی منع کیتا ہے، اسی من کے وخایا ہے کہ سرا من کے وخایا ہے. صحابہ بیان کر دے کہ جدو شراب نو اللہ پاک نے حرام کیتا ہے مدینے دی گلیاں دے اندر شراب اس طرح بہدی ہے جس طرح کہ سیلاب آ گیا ہے، سیلاب آ گیا. فہل انتم منتہون، اللہ کہتے اے منن واسطے تیار؟ اے ساری شراب جوا اور شیطان دے جتنے اعمال نے کیا تسی چھوڑن واسطے تیار ہو؟ صحابہ کہہ لگے انتہینا، اللہ جی تسی حکم کیتا ہے اسی من کے وخایا ہے. اس لیے رب نے شان مقام عطا کیتا ہے حضرات ذی وقار عمر ہو کہ جی دے سینے دے اندر قرآن و سنت دی محبت بھی ہے اور قرآن و سنت عمل کرنے واسطے ہر لمحے تیار. ایک دن جناب طواف کر دیا جدو حجر اسود دے قریب آئے نا تے آ کے کہنے لگے انی عالم انکا حجر، اے حجر اسود میں جاندا تو ایک پتھر ہے، پتھر تو علاوہ تو کچھ نہیں کر سکتا، نہ کسی نو فائدہ نہ کسی دا نقصان کر سکتے. اور ہاں میں تینوں بوسا اس لیے لے رہا کہ میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو ویکھیا سیگا کہ میرے پیغمبر نے تیرا بوسا لیا سیگا، پیغمبر دی ادا نو میں کاپی کر کے من کے میں تیرا بوسا لے رہا. اگر ساڈے پیغمبر نے تینوں چومیا نہ ہوندا عمر تیرے قریب تک نہ آندا. ایسی سوچ اور ایسی اپنے اندر وفاداری پیغمبر نال اسلام نال پیدا کریے کہ جس جگہ پیغمبر نے چلن دا حکم دیتا چلیے، جتھوں روکیا رک جائیے. اگر ساڈا حالت کفیت بھی سرا دی بن جائے انشاءاللہ پھر اللہ دیاں رحمتاں برکتاں ساڈے تے بھی نازل ہونا شروع ہو جان گی. اسی تے اسلام تے عمل کرنے واسطے کوئی جناب اپنی برادری دیاں باتاں لے کے آ جاندا ہے، کوئی جناب خاندان دے رسم و رواج نو اور جناب کوئی اپنے نک رکھن دی خاطر کہ لو جی اگر میں کام نہیں کراں گا اگرچہ پیغمبر نے نہیں کیتا صحاب نے نہیں کیتا اسلام دے اندر جائز نہیں، اگر میں نہیں کراں گا برادری دے اندر نکری لے گی، لوگ کی کہیں گے، لوگ کچھ نہیں کہیں گے، لوگ آواز سے تسی اپنی گردن بھی کٹوا دیو نا، لوگ آواز سے تسی اپنی جان بھی قربان کر دیو، لوگ پھر بھی کہیں گے یار گردن تھوڑی جی چھوٹی کٹی گئی ہے، اگر تھوڑی جی بڑی کٹی جاندے پھر مزہ آنا سی گا. لوگ نہیں راضی ہون گے، انا للہ و انا الیہ راجعون کہہ دیں گے، راضی نہیں ہون گے. حضرات رب راضی کر لے، رب راضی کرنا تیرا کام ہے، سارے جگ نو تیرے تے راضی کرنا رب العالمین دا کام ہے. رب راضی کریے، رب راضی ہو جائے انشاءاللہ سارا جگ راضی ہو جائے گا. نبی دے اصحاب نے دنیا والے نو راضی نہیں کیتا، جگ نو راضی نہیں کیتا، انہوں نے رب نو راضی کیتا ہے. جدو انہوں نے رب دی خاطر اپنا چلنا پھرنا اٹھنا بیٹھنا زندگی دا ہر لمحہ گزارے. اج کتنے سال ہو گئے نے قبر اندر چلے گئے نے، اج بھی مسلمان اس صحاب دا نام لیندے محبت نال پیار نال، نام لین تو بعد انہاں واسطے دعا بھی کر دے کہ رضی اللہ تعالی عنہ. رب نے شان عطا کی تھی. حضرات ذی وقار عمر کون؟ عمر اندر غیرت بری، حیا والے بڑے، غیرت مند بہت زیادہ. اور غیرت جڑی ہے ذاتیات اعتبار نہ نہیں بلکہ عمر اندر غیرت ہے اسلام دی غیرت ہے، اللہ دی حدود دی غیرت، دین اسلام دی حرمت دی غیرت ہے. کوئی بندہ اسلام دے خلاف عمل کرے، اسلام دی گستاخی کرے، رب دی گستاخی کرے، رب دے رسول دی کرے، رب دے کلام دی کرے، مسلمانہ دی کرے، عمر کو برداشت نہیں ہوندی. اور ایک غیرت ایسی غیرت ہے کہ اس غیرت دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی عمر تو غیرت کر رہے ہیں. روایت صحیح البخاری اندر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کہنے لگے میں خواب اندر ویکھے ہے جنت اندر گیا وا، جنت اندر جان تو بعد میں حال ویکھے ہے، بڑا محل خوبصورت ہے، بڑا حسین و جمیل محل ہے. محل ویکھیا جبریل اے محل کس بندے دا؟ اللہ دے نبی جی اے محل قریش دے نوجواناں دے وچوں ایک نوجوان دا محل ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوچیا میں بھی قریشیاں، جوانی میرے اندر بھی موجود ہے، جبریل کیا محل میرا ہے؟ جبریل کہنے لگے نہیں محبوب جی تہاڈا محل نہیں، تہاڈا تے محل بڑا اونچی شان والا، اللہ نے تانوں بڑی شان تے مقام بلند عطا کیتا ہے. ورفعنا لک ذکرک، اللہ نے تہاڈیاں
शाना ही अलग बना छड़ियां ने। महबूब जी ये तुहाडा महल नहीं, तुहाडे उम्मती दा महल है, कुरैश नौजवान दा महल है। जनाब जिबरील अलैहिस्सलाम ने जो इतनी बात कही ना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को पता ना चलिया केड़ा कुरैशी जरा नौजवान है जिन्होंने अल्लाह ने शान ते मुकाम इतना अता किया है कि रब ने उसकी जिंदगी के अंदर ही ਉਹਦੇ वास्ते जन्नत अंदर महल बना देता है। जिबरील महल के दे केड़ा कुरैशी नौजवान है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो सवाल किया ना, जनाबे जिबरील कहन लगे महबूब जी एक कुरैशी नौजवान उमर बिन खत्ताब है, उमर दा महल है, रब ने जन्नत अंदर बना छड़े है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते उमर मैं जो महल नूं वेखिया ना, उस महल अंदर एक औरत वुजू भी कर दी है ते मैं इरादा कीते बड़ा खूबसूरत महल सीगा, दिल अंदर शौक पैदा होया महल अंदर जाके महल दी खूबसूरत नूं वेखाना। जो मैं महल अंदर दाखिल होने लगा ना, उमर मैनू तेरी गैरत याद आ गई है, उमर तेरे जनाब तेरी गैरत मैनू याद आई है, तेरी गैरत ने मैनू तेरे महल अंदर दाखिल होने तो मना कर देता है। उमर दी अखां चों आंसू आना शुरू हो गए। महबूब जी आवा खैर आवा अलैका आगार, आवा अलैका आगार। महबूब जी क्या मैं तुहाडे ते भी गैरत खा सकदा वां? महबूब जी क्या मैं तुहाडे ते भी गैरत खा सकदा वां? तुसी महल अंदर चले जांदे ना। हजरत ज़ीवकार दसन दा मकसद की है, नबी पाक ने की फरमाया उमर तेरी गैरत मैनू याद आ गई है। कैसी गैरत उमर दी, कैसे हया वाले, कैसे जनाब शर्मो हया वाले उमर। एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आए ना, आकर कहन लगे महबूब जी तुहाडे कोल अच्छे लोग भी आंदे, तुहाडे कोल बुरे लोग भी आंदे ने, बर्रा वाला फाजिरा, पर भी फाजर भी, नेक भी बुरे भी, ताबियादार भी, नाफरमान भी, मुसलमान भी, काफर भी, हर तरह का बंदा तुहाडे कोल आंदा है। फलौ अमरत उम्महातिल मुमिनीन बिल हिजाब, अगर तुसी उम्महातुल मुमिनीन पर्दे दा हुक्म दे दियो ना, बेपर्दा उम्महातुल साडियां मावां जदों फिरदियां ने, उमर दी गैरत बर्दाश्त नहीं करती, औरत बेपर्दा चलती होए उमर दी गैरत बर्दाश्त नहीं करती। इस जमीन ते जनाब सैयदना उमर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु मशवरा दे रहे ने, आसमाना तो उमर दी गैरत भी रब नु पसंद आई है, ऐसी पसंद आई अल्लाह ने अहकाम नाजल कर दिते। जनाब जिबरील नु भेजिया, जा जिबरील मेरे पैगंबर दे कोल जाना, जाके हुक्म नाजल कर दे। हुक्म की आया, फरमाया या अय्युहन नबिय्यु कुल लि अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना। ए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जी गल सुन लो ना, कुल लि अज़वाजिका तुसी अपनी बीवियों नु कह दियो, व बनातिका अपनी बेटियों नु कह दियो, व निसाइल मुमिनीन और सारियां मोमना औरतां दे अंदर ऐलान कर दियो, युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना। अज तो बाद जो घर दे विचों बाहर निकलना होए बेपर्दा नहीं, बल्कि युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना, बड़ियां बड़ियां चादरां लेके बाजार अंदर निकले आजे। और दूसरी जगह ते अल्लाह कहंदे वकरना फी बुयूतिकुन्ना, औरत दा कम बाजार दी जीनत नहीं, औरत दा कम जनाब मार्केट दी जीनत नहीं, औरत दा कम जड़ा है और पार्कां दी जीनत नहीं। वकरना फी बुयूतिकुन्ना, अल्लाह कहंदे औरत दा काम में है घर अंदर टिक जाए, अगर जरूरत है घर चो बाहर निकलना भी पै जाए ना, युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना। फिर जो निकलना पै जाए, गैर महरम के सामने आना हो जाए ना, तो फिर बड़िया बड़िया चादर अपने ऊपर ओढ़ के फिर बाजार अंदर निकले आ जाए। हजरत जी वकार गल सुनन वाली है, उमर की गैरत बेपर्दा औरत उमर बर्दाश्त नहीं किया, अल्लाह नू गैरत पसंद आई है, अल्लाह नू उमर दी अदा पसंद आई, अल्लाह ने कुरान बना दिता। और मैं तुसा गौर करिए ना, साडे घर अंदर साडी माँ भी है, साडे घर अंदर साडी बहन भी है, साडे घर अंदर साडी बीवी बेटी मौजूद है। क्या गैर महरम जो घर अंदर आ जाए या साडी बहना बेटियां बाजार अंदर निकल दियां ने, अगर पर्दा करके जा रही, असी गैरत वाले असी हया वाले, अगर घर दे अंदर जनाब गैर महरम आ जाए, हत्ता के खाला जाद होए, पुप्पी जाद होए, चाचा जाद होए, मामू जाद होए, जिन्हों असी कज़न कहते हैं, अगर कज़न के सामने भी साडी बहन बेटी पर्दा नहीं करती, असी हया वाले कोई नहीं। चूँकि उमर की गैरत है, उमर की गैरत ने नबी पाक नू मशवरा दिता, अल्लाह ने मशवरा कबूल करके कुरान बना के क़यामत तक वासे पर्दे दे अहकाम नाज़िल कर देते ने।
حضرات ذی وقار اس لیے اگر گھر اندر جناب گھر اندر بیوی بیٹی بہن موجود ہے نا، انہوں نے پردے دے جناب، پردے دی ترغیب دلاؤ، پردہ کراؤ، پردہ کراؤ۔ اگر پردہ نہیں کران دے، یاد رکھیے کل قیامت دا دن ہوئے گا، پھر انہاں عورتاں دا ہاتھ ہوئے گا، ساڈا گریبان ہوئے گا۔ رب دی عدالت اندر اسی کی جواب داں گے؟ اس لیے پردہ ضروری، حتیٰ کہ آپ صلی اللہ علیہ وسلم نے کو پوچھا گیا اللہ دے رسول جی دیور دے بارے کی حکم ہے؟ حالانکہ دیور دا گھر اندر بار بار آنا جانا، 24 گھنٹے بار بار آنا جانا، اس تو زیادہ گھر اندر کوئی آ جا نہیں سکتا۔ دیور دے بارے آپ صلی اللہ علیہ وسلم دے کو پوچھا گیا، اللہ دے رسول نے فرمایا الحم والموت، دیور دے کو پردہ کرنا بھی ضروری ہے۔ انہوں موت قرار دیتا، جس طرح بندہ موت تو بچ دے، اس طرح دیور تو کو تنہائی اختیار کرن تو بھی بچنا چاہیے۔ جدو دیور تو تنہائی اختیار کرن تو منع کیتا جائے، ذرا دسو ہاں پھر کزن تے اور فلاں دور دور رشتہ دار اور جڑے وقتی تے عارضی طور تے ساڈے ہم نوا اور ساڈے ہم نشین اور ساڈے خیر خواہ باندے نے، انہاں نال تنہائی اختیار کیتی جا سکتی؟ کوئی جائز نہیں۔ ایک کر دی عزت برباد ہوئی تو اسی کردند پردے دے حکام نو جاری نہ کیتا۔ عمر دی غیرت، اللہ دے رسول جی نیک بھی بد بھی اچھے بھی برے لوگ آ رہے، فلو امرت بالنساء فلو امرت امہات المؤمنین بالحجاب، عمر دی غیرت کہہ رہی ہے امہات المؤمنین پردہ کرنا چاہیے، اللہ نے فوراً پردے دے حکام نازل کیتے۔ اے غیرت اپنے اندر بھی پیدا کریے، اگر اے غیرت ساڑھے اندر آئے گی انشاءاللہ ساڑھا گھر اسلامی بنے گا، ساڑھے گھر دے جو اسلام دی خوشبو پہننا شروع ہو جائے گی، رب پورے گھر اندر امن تے سکون دی فضا پیدا کر دے گا۔ عمر و شخصیت ہے کہ عمر دے سنے اندر نماز ہی بڑی محبت ہے۔ سیدنا مسعود بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے روایت صحیح البخاری دی کہ جدو سیدنا عمر نو جناب زخمی کیتا گیا، جس رات زخمی ہوئے میں سیدنا عمر دے کول آیا، عمر رضی اللہ تعالیٰ عنہ آرام کر رہے سی، میں اٹھا کے آپ نے جدو نماز فجر دے بارے پوچھیا گیا، نماز اجے نہیں سی پڑھی، فوراً نماز پڑھیے، نماز پڑھ کے پھر آپ جناب جڑے صحابہ تیمارداری کر نماز آئے انہاں دے کول بیٹھ گئے اور نال ہی سیدنا عمر فرما لگے لوگو یاد رکھیے لا حظ فی الاسلام لمن ترک الصلاۃ، جڑا بندہ نماز ادا نہیں کردا اس بندے دا اسلام دی حیثیت ہی کوئی نہیں، اس بندے دا اسلام دی کوئی حیثیت نہیں، اس بندے دا اسلام دے نال کوئی وفاداری نہیں، اس بندے دے اسلام دی کوئی پرواہ نہیں۔ لمن ترک الصلاۃ، جڑا نماز نو چھوڑن والا ہے، حضرات ذی وقار نماز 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 اسلام اندر بہت ضروری ہے۔ جڑا بندہ نماز کی پابندی کردا ہے اس بندے نے اسلام دے کلیاں دی حفاظت کر لی۔ جڑا بندہ نمازی نہیں، جڑا بندہ بے نماز ہے، یاد رکھیے بے نماز بندے دا رب نو کوئی پرواہ نہیں، رب نو اس بندے دے دین دی کوئی پرواہ نہیں۔ حتیٰ کہ جناب علماء کرام مفسرین اور بڑے بڑے علماء نے اس بات نو اس حد تک کہہ دیتا ہے کہ جڑا بندہ بے نماز ہے، بے نماز بندے نو مسلمانہ دے قبرستان اندر نہ دفن کیتا جائے۔ بعض نے کیا جڑا بے نماز بندہ مر جائے اس بندے دی جنازہ بھی ادا نہ کیتی جائے، بغیر جنازے تو مسلمانہ تو علاوہ غیر مسلم دے قبرستان اندر اس بندے دفن کیتا جائے۔ کیوں؟ نبی علیہ السلام نے فرمایا لوگو من کفر الصلاۃ متعمدا فقد کفر، جڑا بندہ جان بوجھ کے نماز چھوڑے، نماز ادا نہیں کردا، اس بندے دے اسلام دی کوئی اہمیت نہیں، وہ بندہ کافر ہو چکی ہے۔ صحابہ کرام دا ہی فتوی ہے۔ اس لیے میرے بھائیو عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت چند اوصاف میں جڑے بیان کیتے، دعا کریے کہ اللہ تعالیٰ اے اوصاف اے خوبیاں سانو اپنے اندر بھی اپنا دی توفیق عطا فرمائے، اللہ سانو زندہ رکھے اسلام تے، اللہ خاتمہ ایمان تے فرمائے، اور خاتمے دے وقت اللہ ساری زبان دے کلمہ توحید جاری فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔